السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ۔ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ۔ صدق اللہ العظیم۔ جس بزم میں ذکر رسالت مآب ہے، جس انجمن میں ذکر رسالت مآب ہے، اس محفل میں تو سانس لینا بھی ثواب ہے۔ اور وہ خاتم الرسل حامل ام الکتاب ہیں، سلام اس پر کہ جس کا پسینہ بھی گلاب ہے۔ بعد از نماز مغرب تو رات گئے تک عظمت صحابہ و اہل بیت کانفرنس دی تسی زینت بنے ہو۔ اللہ کریم تمام شرکاء دی حاضری اور علماء دے گلدستہ دی تشریف آوری اپنی بارگاہ چ مقبول فرمائے، اور اصل مبارک باد دے مستحق تسی احباب ہو کہ جنہ انہاں نوجوان علماء کرام دے نال بے پناہ محبت دا اظہار فرمایا۔ میرے تو قبل جتنے بھی نوجوانان تواڈے نال ہم کلام سن، اپنی تعلیمی زندگی دے دورانی انہاں بحمداللہ خطابت دے اندر محنت اور کوشش کیتی ہے۔ دعا فرماؤ اللہ انہاں ویریاں دی جوانی چ برکت پیدا فرمائے، اور انہاں نوجواناں دا یہ عزم ہے کہ جویں اج شیخو پورا دے اندر اے آپ دے صحابہ دے غلامہ دی مجلس سجی ہے، ایویں پنجاب دے طول و عرض دے اندر اس پیغام نو پھیلایا جائے۔ اللہ کریم انہاں نیک ارادیاں نو اپنی بارگاہ چ مقبول فرمائے۔ میرے تو قبل بہت ہی خوبصورت انداز دے اندر محترم جناب حافظ محمد اویس حاجت صاحب خطیب ابن خطیب ماشاءاللہ پہلی دفعہ انہاں دا بیان یعنی انہاں دی موجودگی دے اندر سنیا ہے، تو دعا فرماؤ اللہ کریم انہاں دے علم دے اندر انداز ہور خیر و برکت نازل فرمائے۔ اور اسی طرح بھائی محمد آصف جرار صاحب وہ بھی ماشاءاللہ اپنے انداز دے اندر بیان فرما چکے، اور اسی طرح محترم جناب شاعر اسلام امیر حمزہ صاحب وہ بھی ماشاءاللہ اپنا کلام سنا چکے نے۔ تے دعا کرو اج دی یہ حاضری اللہ میری تواڈی نجات دا ذریعہ بنائے۔ تے ماشاءاللہ نوجوان خطیب میری جن جان بہت ہی پیارے میرے دوست بھائی، میں تذکرہ کرنا بھول گیا، محترم جناب عطاء الرحمن ساجد صاحب جو کہ مرکز دعوت السلفیہ مولانا عتیق اللہ سلفی صاحب حافظہ اللہ انہاں دے ادارے چوں گزشتہ سالی انہاں اپنی تعلیم مکمل کیتی ہے، مزید بھی تعلیم حاصل کر رہے ہیں۔ انہاں لے بھی اسی دعا گواں تے اپنے نقیب محفل دا کی نام ہے جی ماشاءاللہ عدنان علوی صاحب دی تسیں نقابت سنی ہے، تے منو خوشی ہوئی ہے کہ وابیاں چ بھی انج دے نقیب پیدا ہو رہے ہیں۔ توانوں میرا خیال نال انہاں دی او قدر احترام شاید
یا تانوں سمجھ نہیں آئی تے میں انج نہ کرا انہاں نوں فیصلہ آباد ہی لے جاواں. حضرت دعا کرو انشاءاللہ بہارا لگن گیا جی اپنی ربیع الاول چ کانفرنس ہوئے گی نا کہ بھائی نو انشاءاللہ بطور نقیب تساں لے کے آنا ہے. تو میں بلا تخیر اپنی گزارشات دا آغاز کراں. رب العالمین نے فرمایا کہ عزت میں اللہ دے واسطے اور میرے رسول دی ذات واسطے وللمؤمنین اور مومنین دے واسطے. عزت دا مالک کون ہے؟ اللہ نے عزت رسول نو عطا کیتی ہے اور رسول دے منن والے مومناں نو عطا کیتی ہے. جنوں اللہ عزت دے وے انہوں کوئی ذلیل نہیں کر سکتا تے جنوں اللہ ذلیل کرے انہوں کوئی تار نہیں جے سکتا. جے عزت دولت دے وچ ہوندی تے قارون بہت معزز کہلاندا. اگر دولت اور سرداری دے اندر عزت ہوندی ابو جہل بہت بڑا باعزت کہلواندا. اگر حسن و جمال عزت ہوندی ابو لہب معزز کہلاندا. اور اگر بادشاہی دے اندر عزت ہوندی تے نمرود و فرعون معزز بن جاندے. لیکن عزت اللہ نے مومنین نو دتی ہے اور عزت و ذلت دا مالک میرا اللہ ہے. اور کسے دی عزت دی گواہی او دے والدین دیندے نے. کسے دی عظمت دی گواہی او دے بہنا بائی دیندے نے. کسے دے کردار دی صفائی او دے اہل محلہ دیندے نے. کسے دی عزت دی شہادت او دے مقتدی اور نمازی دیندے نے. کسے دے دامن دی پکیزگی ان دے شہر والے دیندے نے. آج میں اس حزب اللہ دا تذکرہ کرنا چاہنا, اس جماعت دا تذکرہ کرنا چاہنا کہ جدوں اس جماعت دی عزت دی واری آئی, ناموس دی واری آئی, جدوں اس پاک باز نفوس قدسیہ دے ایمان دی واری آئی, اونا دے ایمان و عزت دی وکالت کسے امام نے نہیں, کسے واعظ اور خطیب نے نہیں, کسے جج اور وکیل نے نہیں, میرے نبی دے اصحاب دی عزت دی گواہی دیتی ہے. بدر منیر نے دیتی ہے, علا کل شیء قدیر نے دیتی ہے. صحابہ بھی عزت والے, اہل البیت بھی عزت والے, میرے نبی دا گھرانہ بھی عزت والا, آپ دے اصحاب بھی عزت والے. آؤ قرآن سننا, اللہ رب العالمین نے اپنی پاک کتاب دے اندر سورۃ المائدہ اللہ کریم نے ایمان والیاں نو حکم دیتا ہے کہ مومنو تسی پیار کی دے نال کرنا ہے, محبت کی دے نال کرنی ہے. چند منٹ دل لگا کے سننا, میں کوئی 30-35 منٹاں دے اندر انہی ایتاں تانوں سناواں گا. حضرات رب العالمین نے میرے پیغمبر دے اصحاب دی محبت دا حکم دیتا ہے. میں نبی پاک دے صحابہ دی محبت دے وجوب دے فرضیت دے حوالے دے نال مختصر گزارشات کراں گا, اور جڑے محبت کرنے والے نے انہاں دی جزا دساں گا تے بغض رکھن والیاں دی سزا دس کے اپنی بات سمیٹ دیاں گا. رب العالمین دا قرآن سورۃ المائدہ ہے. اللہ رب العالمین نے اپنی پاک کتاب دے اندر اعلان فرمایا, اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, مومنین میرا پیغام سنا دیو. انما ولیکم اللہ
ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون۔ پھر کہو پیار نال، تسی جتھے بیٹھے ہو بیٹھے رہو، تے گلا میرا خراب ہے، دعا کرو سپیکر نہ خراب ہوئے۔ میں جڑی آیت پڑھی ہے او دا ترجمہ سن لے آجے۔ حضرات گرامی سورۃ المائدہ ہے، اللہ رب العالمین نے فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا۔ جنہوں اے آیت با ترجمہ سمجھ آئی انہوں ہی بیٹھن دا فائدہ ہونا ہے، اس لیے میرے بھائی توجہ کرنا۔ اللہ فرما رہے نے انما ولیکم اللہ ورسولہ الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون۔ فرمایا مومنہ دی ولایت، مومنہ دی دوستی، مومنہ دا پیار پہلے نمبر تے اللہ نال ہونا چاہیدا ہے، ورسولہ تے مومنہ دا پیار رسول دی ذات دے نال ہونا چاہیدا ہے۔ تیسرے نمبر تے فرمایا والذین آمنوا، جویں مومن اللہ نال محبت کردا ہے، جویں بندہ مومن رسول نال محبت کردا ہے، اویں ہر کلمہ گو، ہر مسلم تے ہر مومن ایمان والا، عقیدہ توحید تے یقین رکھن والا، ختم نبوت دے عقیدے تے ایمان رکھن والا مومنہ نال محبت کردا ہے۔ تے ہر مومن نہیں، مومن کون ہے؟ اللہ فرماندے نے الذین یقیمون الصلاۃ، جڑے نمازاں قائم کردے نے، زکاتاں دیندے نے تے اللہ دے سامنے جھک کے رہندے نے، رکوع کرنے والے، اللہ دی عبادت کرنے والے۔ ان میرے بھائی یہ قرآن دی آیت تسی بات ترجمہ سن چکے ہو۔ مومن کون ہے؟ اللہ فرماندے نے جڑے نمازاں قائم کردے نے، زکاتاں ادا کردے نے، اللہ دی عبادت کردے نے، اللہ دے در تے چکن والے، رکوع کرنے والے۔ میں قرآن دے کولوں پوچھیا صحابہ دا ایمان کیسا ہے؟ صحابہ نال محبت دا حکم اللہ دے رہے نے، فرمایا اللہ دے نال، وہ دے رسول دے نال تے مومنہ نال محبت کرنی ہے۔ پتہ کی چلے اللہ نے اپنی ذات تو بعد، رسول اقدس دی ذات تو بعد مومنہ دی محبت دا حکم دیتا ہے۔ مومن بھی ہو جڑے اللہ دے راستے دے اندر مال خرچ کرنے والے، نماز دی پابندی کرنے والے، اللہ دے راستے دے اندر قربانی پیش کرنے والے، اللہ دے سامنے جھکنے والے۔ میں قرآن نو پوچھیا، قرآن مومنین دا ایمان تے انہاں دی عبادت دا تذکرہ تے سنا۔ سورۃ التوبہ ہے، اللہ فرماندے نے کون مومنین نے؟ التائبون العابدون، التائبون العابدون، الحامدون السائحون، الراکعون الساجدون، الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ فرمایا میرے نبی دے ایمان والے صحابہ، عبادت کرنے والے، توبہ کرنے والے، اللہ دی حمد کرنے والے، دن روزہ رکھنے والے، رات مصلے نو اشکاں دے نال تر کرنے والے، اور نیکی دا حکم دین والے، برائی تو روکن والے، اللہ دی حداں دی حفاظت کرنے والے۔ فرمایا اے مومن نے انہاں واسطے جنت دی بشارت ہے۔ میرے بھائی پتہ کی
چلیا اللہ تے رسول تو بعد مومنین دے نال محبت کرنا لازم تے واجب ہے۔ اللہ رب العالمین نے فرمایا وَمَن يَتَوَلَّ اللَّهَ وَرَسُولَهُ وَمَن يَتَوَلَّ اللَّهَ وَرَسُولَهُ وَالَّذِينَ آمَنُوا فَإِنَّ حِزْبَ اللَّهِ هُمُ الغالبون۔ فرمایا جڑا اللہ دے نال دوستی کردا ہے او دے رسول نال محبت رکھدا ہے، مومناں نال محبت کردا ہے۔ انہاں مومناں تو مراد او مومنین نے جدوں قرآن نازل ہویا میرے پاک نبی دے پیچھے نمازاں پڑھن والے، اللہ فرماندے نے جڑے اللہ تے رسول دے نال مومناں نال محبت رکھ دے نے فَإِنَّ حِزْبَ اللَّهِ اے اللہ دا گروہ ہے، اے اللہ دی جماعت ہے، اللہ دا لشکر ہے، اے اللہ دا لشکر کامیاب ہون والا ہے۔ ادھر حدیث مبارکہ سننا ذرا، صحیح البخاری دی روایت ہے، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میرے نبی کریم علیہ السلام دے کول ایک شخص آیا تے آ کر کے نہ کہندا ہے اللہ دے نبی جی مت الساعۃ قیامت کدوں آئے گی؟ ادھر تکیا جی ذرا میرے بھائی، میں عقیدت دے نال عرض کرنا چاہنا میرے نبی دے کول ایک شخص آیا تے آ کے کہندا ہے مت الساعۃ یا رسول اللہ، اللہ دے نبی جی قیامت کدوں آئے گی؟ قیامت تک کدوں منظر ہون والا ہے؟ میرے سونے نبی نے پوچھا وما عادت لہا، اوے قیامت دے بارے پوچھنے والے تو قیامت دی کنی کو تیاری کیتی ہے؟ آخر دیاں تیریاں کنیاں کو تیاریاں نے؟ اے کہندا ہے اللہ دے نبی میریاں زیادہ تیاریاں نہیں، نہ کوئی میں بہتے اعمال کرنا، ایک گل ضرور ہے جی دیتے میں نو مانے، جی دیتے میں نو رشک اور نازے۔ فرمان دے نبی او کیڑا عمل ہے؟ کہندا ہے اللہ دے نبی حب اللہ و رسولہ، میرے دل دے اندر اللہ دی محبت ہے، او دے رسول دی محبت ہے۔ اللہ دے نبی میرے دل دے اندر اللہ تے او دے رسول دی بڑی محبت ہے۔ میرے سونے نبی نے آپ نے بشارت سنائی، آپ نے فرمایا آنے والے پھر تیرے لئی بشارتیں، المرء مع من احب، جیڑا بندہ جی دے نال محبت کردا ہے حشر دے آڑے اللہ دے نال ہی مقام عطا فرما دے گا۔ حضرت انس بن مالک فرماندے نے میری خوشی دی انتہا ہو گئی، مینوں چاہ چڑھ گئے، میرا او دن عید دا دن کہلایا، میں بڑا ہی خوش ہویا، میں اپنی قسمت تے بڑا ناز کرنا، میں بڑا فرحات شادماں ہونا، میں اپنے دل دے اندر کہنا اوے انس اللہ نو گواہ بنا کے کہہ دے، اللہ تو شاہد بن جا، اللہ میرے دل دے اندر تیری محبت رسول دی محبت ابو بکر عمر دی محبت، اللہ دی قسمیں صحابہ کرام نو اس بات دی کنی خوشی گوئی کہ قیامت دے دن آج تسی عظمت صحابہ کانفرنس جان دے ہو، میرے بھائی وقت قربان کر دے ہو، قیامت دا دن ہوئے گا، اللہ صدیق و فاروق دے ہتھوں حوض کوثر دے جام نصیب فرمائے گا۔ حضرات گرامی سننا ذرا کون میرے نبی پاک دے صحابہ جنہ دے بارے قرآن کی اعلان کردہ ہے؟ اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا
رکعن سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما۔ اللہ فرماتے نے اس گل چ شک کوئی نہیں، میرے محمد کہو صلی اللہ علیہ وسلم میرے بھیجے ہوئے رسول نے، کلے رسول ہی نہیں، خاتم المرسلین نے، خاتم النبیین نے، ساری عمر نہ لگے گرین جسنوں سونا بن کے او ایسا چن آیا 1 لاکھ تے کئی ہزار وچوں میرے رب نو بہتا پسند آیا، قیامت تک نہ لگے گرین جسنوں سونا بن کے او ایسا چن آیا۔ فرمایا میرے محمد، ادھر ویکھیا جے پڑھو صلی اللہ علیہ وسلم میرے رسول نے، والذین معہو جڑے آپ دی میت دے اندر، آپ دی رفاقت دے اندر، آپ دے ساتھ دے اندر رہن والے نے، اللہ رب العالمین نے فرمایا والذین معہو جڑے آپ دے صحابی نے، آپ دے ساتھی نے، مینوں دس ذرا قرآن کہندا ہے میرے نبی دے صحابہ میرے نبی دے نال نے، قرآن وچ وی نال نے، حدیث وچ وی نال نے، میرے بھائی بدر و احد وچ وی نال نے، حنین خندق تبوک دے اندر وی نال نے، بدر و احد دے اندر بھی نال نے، اللہ دی قسمیں حشر دیہاڑے بھی میرے نبی دے نال ہون گے، تے جیڑے نبی دے نال ہون انہاں نو کوئی نبی تو جدا کر سکدا، جدا نہیں کر سکے گا۔ اللہ نے اپنی قرآن اپنی لاریب تے بے عیب کتاب دے اندر فرمایا والذین معہو جڑے میرے نبی پاک دے صحاب نے، او کون نے؟ فرمایا اشداء علی الکفار رحماء بینہم، فرمایا جڑے کافراں واسطے ننگی تلوار بن کے آئے، آپس میں اندر رحیم و کریم بن کے آئے، آپس دے اندر بڑی محبت کرنا والے نے، اسی آپس دے اندر غضبناک ہاں، میرے نبی دے صحابہ آپس دے اندر رحیم تے کریم سن، اسی اپنے آنا لڑنے ہاں، او اپنے آنا مہربان سی، اپنے دے اندر بڑی محبت دی فضا قائم کرنے والے۔ جے تیرا ذوق ہوئے شعراء دی مجلس دے اندر میں انج کہہ دے وہاں کون میرے نبی پاک دے صحابہ آپس وچ پھلاں دی بہار بن گئے، نہیں پہ جے بول دے کو سبحان اللہ۔ میں 3 بجے دا گھروں نکلے آئے، واری اخیر تے آئیے، گلا بھی خراب ہے، تسی ٹھلے نہ پاؤ تو شعراء دا میرے تے روب بھی ہے۔ عرض کرنا چاہنا بڑی عقیدت دے نال کون صحابہ آپس وچ پھلاں دی بہار بن گئے، کافراں لئی ننگی تلوار بن گئے، کافر بھی ویکھ کے حیران ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے، اللہ دی سو جنت دے اعلان ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے۔ ابو بکر پیارے گھر بار لوٹایا ہے، عمر نے آقا دا مان ودایا ہے، ابو بکر پیارے گھر بار لوٹایا ہے، اللہ کرے تیرا ذوق بن جائے، ابو بکر پیارے گھر بار
لٹایا ہے، عمر نے آقا دا مان ودایا ہے، عثمان تے علی بھی قربان ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے، اللہ دی سو جنت دے اعلان ہو گئے۔ اور بڑی محبت والا جملہ ہے، عمار تے خبیب دیاں ویکھو قربانیاں، دین اتوں اونا کیویں واریاں جوانیاں، راضی اونا اوپر راضی اونا اوپر رب رحمان ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے۔ عرض کرنا چاہنا سنو قرآن، میرے نبی پاک دے صحابہ دی محبت اوویں ہی واجب ہے جویں اللہ دی محبت ضروری ہے، اوویں ہی لازم ہے جویں رسول دی ذات اقدس تے محبت ضروری ہے۔ میں صحابہ نال محبت دا دم کیوں بھرنا، صحابہ دی عزت دے عظمت دے پرچم کیوں اٹھانا؟ میرے نبی کریم علیہ السلام تے قرآن نازل ہویا، جس جس دور دے اندر جس جس زمانے دے اندر میرے نبی پاک دے صحابہ دی اہانت کیتی گئی، دنیا والے میرے بھائی ریلیاں نہ نکالن، دنیا والے محافل نہ کروان، دنیا والے اے محفلاں تے مجلساں نہ سجان، عرش والے نے جنہاں نو عزت دی چادر پہنائی ہے انہاں تو عزت دی چادر ہٹا کوئی نہیں سکتا۔ ادھر تکیں اج ذرا پہلا سپارہ ہے قرآن، میرے نبی پاک علیہ السلام دے قلب مبارک تے قرآن آیا، عرب دے کافراں نو کہا گیا اوے تسی بھی ایمان والے بن جاؤ، تسی بھی مومن بن جاؤ، کامیاب ہو جاؤ گے، ہدایت پا جاؤ گے، دنیا دے اندر عزت مل جائے گی، آخرت دے اندر جنت دی بشارت مل جائے گی۔ انہاں عرب دے منافقاں کافراں نے کی آکھیا اسی معاذ اللہ انہاں سفہاء دی طرح، انہاں احمقاں دی طرح اور انہاں ناداناں دی طرح ایمان کیوں لے کے آئیے؟ اسی کوئی بے عقل تے نہیں، بے سمجھتے نہیں کہ سارا کچھ چھڑ کے بہ جائیے۔ انہاں میرے نبی پاک دے صحابہ دے بارے تبرہ کیتا، صحابہ دے بارے نازیبا الفاظ بولے، میرے نبی دے یاران دے بارے کیچڑ اچھالی، عرشاں تو اللہ نے آپ وکالتاں کیتیاں نے۔ اللہ فرماندے نے الا انہم ہم السفہاء ولکن لا یعلمون۔ اللہ فرماندے نے میرے نبی دے صحابہ نو سفی کہنے والوں، میرے نبی پاک دے صحابہ نو معاذ اللہ ندان کہنے والوں، او ندان نہیں، او سفہاء نہیں، او عزت والے، او شرف والے، او ایمان والے۔ اللہ فرماندے نے تسی جاہل ہو، تسی ندان ہو، تسی بے وقوف ہو، تسی اللہ دے منکر ہو، تسی صحابہ کرام دے گستاخ ہو۔ میرے بھائی صحابہ دی عظمت دا پرچم اٹھانا، میرے نبی پاک علیہ السلام دے صحابہ دی عزت دا دفاع کرنا کدا طریقہ ہے؟ اللہ دا طریقہ ہے۔ اللہ نے میرے نبی دے صحابہ دی وکالت کیتی ہے، دفاع کیتا ہے۔ جے نہیں سمجھ آئی ایک اور قرآن دی آیت پڑھا، میرے بھائی عقیدت دے نال سمجھے آجے۔ اللہ رب العالمین نے فرمایا ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم۔ میرے بھائی اللہ رب العالمین نے فرمایا میرے نبی دا گھرانہ عزت والا ہے، اللہ نے آپ جو وعدہ کیتا ہے میں نبی پاک دے گھرانے تو ہر عیب نو ہر غلطی نو دور کر دینا ہے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میں رات کا سفر بھی کرنا ہے،
پر تہاڈی توجہ چاہنا چند منٹ میں تہانوں جگانا چاہنا بیداری دے نال میرے بھائی فیصلہ آباد کے اندر نا ایک بہت بڑی ریلی ہے جو جمعے والے دن ہو رہی ہے اور جدے اندر قائد ملت سلفیہ پروفیسر ساجد میر صاحب تشریف لے آ رہے نے اسی دن رات شب و روز اج 5 مساجد دے اندر پروگرام سن اسی نبی پاک دے صحابہ دی عصمت دی خاطر سر تے کفن پہن کے ہتھاں دے اندر ہاتھ کڑیاں پہن کے پیراں دے اندر بیڑیاں پہن کے دھوپ دے اندر سائے دے اندر محرم دے اندر سفر دے اندر بازاراں دے اندر مسجداں دے اندر چوکاں دے اندر چرستیاں دے اندر دن دے اجالے دے اندر رات دی تاریکی دے اندر انشاءاللہ صدیق اکبر دی صداقت دا پرچم اٹھانا ہے جناب عمر دی عدالت دا تذکرہ کرنا ہے عثمان و علی دی عصمت دا تذکرہ کرنا ہے ہاں میرے بھائی میرا عقیدہ ہے اسی محمدیاں اچھی بولو اسی محمدیاں جے معاملہ سید حسین دا ہوئے میں حسینیاں جناب صدیق دی صداقت دا ہوئے میں صدیقی بھی ہاں میں فاروقی بھی ہاں میں عثمانی بھی ہاں میں علوی بھی ہاں میں نوکر نبی دے صحابہ دا ہاں میرے بھائی میں ایک آیت پڑھیے میں چاہتا سا تسی سمجھ جاؤ گے پر میں نو لگا نہیں تسی سمجھے ہو ہن میں نبی پاک دے گھرانے دا تذکرہ کرنا چاہنا اللہ رب العالمین نے فرمایا میرے نبی پاک دے گھرانے تو ہر طرح دے عیب نو میں دور کر دیتا ہے اللہ فرماندے نے میں نبی پاک دے صحابہ تو بھی ہر برائی نو دور کر دیتا ہے نبی دے گھرانے تو بھی ہر برائی نو دور کر دیتا ہے اللہ نے جدو میرے نبی دے گھرانے دی پاکیزگی دا تذکرہ آیا میرے بھائی جی میں پنجتن پاک نے او میں سب تنوی پاک نے میں ایویں نہیں جے گل کر دیتی جدو میرے نبی پاک دے گھرانے دا تذکرہ آیا اللہ رب العالمین نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ فرماندے نے میں نبی دے گھرانے تو برائی نو دور کر دیتا ہے نجس نو دور کر دیتا ہے تے جدوں میرے نبی دے صحابہ دی پاکیزگی دیواری آئی اللہ فرماندے نے اولائکا حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون اللہ فرماندے نے میں نبی پاک دے صحابہ دے دل دے اندر برائی دی نفرت پیدا کر دیتی ہے تے نیکی دی محبت پیدا کر دیتی ہے پتہ کی چلے نبی پاک دا گھرانہ بھی پاک ہے نبی پاک دا میرے بھائی آل تے آپ دے اصحاب بھی پاک نے عرض کرنا چاہنا جدو میرے نبی پاک دی پاک باز بیوی کہ تو ہے خاتون جنت کی ماں عائشہ نقیب محفل دا ذوق ہے تو آڈا بھی اللہ ذوق بنا دے یہ تو سا میں نو لکھ کے دینی ہے جی ربائیاں کدی میں نو بھی نقابت کرنی پہندی ہے میں گل کرنا چاہنا میری اور تو آڈی امام ام المومنین عفیفہ کائنات مریم اسلام کہ تو ہے خاتون جنت کی ماں عائشہ کوئی تجھ سا جہاں میں کہاں عائشہ تیری تقدیس و تطہیر کا ہے گواہ خود خالق دو جہاں عائشہ جتنا آقا و صدیق میں پیار تھا ہے اسی پیار کی ایک داستان عائشہ سورہ نور میں ہے جس کہکشاں کے تذکرے ہے اسی سورہ کی کہکشاں عائشہ ارے رب نے یہ قرآن میں فرما دیا کہ ہم سبھی مومنوں کی ہے ماں عائشہ عائشہ کنہ دی ماں ہے ایک کہندہ ہے میری ماں نہیں میں آکھیا تو مومن ہی نہیں
عائشہ تے مائیں مومنہ دی مائیں. عرض کرنا چاہنا سن پھر ذرا نبی دے گھرانے دا تذکرہ. اللہ فرماندے نے میں نبی پاک دے گھرانے تے آپ دے صحاب دی عزت دی آپ وکالت پیا کرنا. جدوں میرے نبی دی پاک باز بیوی تے تہمت لگا دیتی ہے آدائے دین نے, منافقین نے تہمت لگا دیتی ہے, ہر چیز تواڈے جلسے چ پسند آئی ہے, خدا را اے تصویراں دا سلسلہ روک دیو, اے نبی پاک علیہ السلام دے دین دے منافی ہے. اگر میرے بھائی کوئی نبی پاک دی حدیث بیان کر دیا ناراض ہو جائے, سانو دی ناراضگی دی کوئی پرواہ نہیں. حضرات گرامی بڑی عقیدت دے نال عرض کرنا چاہنا, جدوں میری ماں تے منافقاں نے تہمت لائی, اللہ نے 18 آیتاں نازل کر کے آدائے دین دے منہ تے تماچا دے مارے آئے. اللہ فرماندے نے سنو, ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم. اللہ فرماندے نے جڑے پاک دامن مرداں تے پاک دامن عورتاں تے تہمت لاندے نے, او لعین نے, او لعنتی نے. او کون نے میرے بھائی؟ جڑا نبی دے گھرانے تے صحابہ دے بارے تہمت لاندا ہے, بے جائے اعتراض کردا ہے. میں نہیں جے لعین کہندا, قرآن کہندا ہے لعنوا فی الدنیا والآخرہ. انہاں تے دنیا تے بھی پھٹکار ہے, انہاں تے دنیا تے بھی لعنت ہے, دنیا و آخرت دے اندر ویل تباہی ہے. عرض کرنا چاہنا میرے بھائی, عرض کرنا چاہنا کون عائشہ ہے تیرا میں ذوق ویکھنا چاہنا. میرے نبی پاک دے پاک باز گھرانے دا تذکرہ کی شان دساں امی عائشہ دا. مسجد گونجائے کہو سبحان اللہ. پچھلے نہیں جے بول دے تو انو آخری جملہ میرے نال پڑھنا پینا ہے. بھائی ابو بکر عارف صاحب تو آڈے نال اللہ دی رضا واسطے محبت لے کے آئے نے, اے پروگرام پہنچان گے ماشاءاللہ. میرے ویر نے پائی نے جے اللہ رب العالمین نے دین دا انہوں مشن دیتا ہے, دعا کرو اخلاص دی دولت نصیب فرمائے اور انہاں دے والد دے گرامی لی صدقہ جاریہ بنائے. حضرات گرامی میں عرض کرنا چاہنا, اللہ رب العالمین نے میرے نبی دے پاک باز گھرانے دا صاحب دا دفاع کیتا ہے. سن ذرا بڑی عقیدت دے نال کی شان دساں امی عائشہ دا, جندے حق وچ رب دا قرآن آیا, جندے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا. اے تا بیٹی پاک صدیق دیے جدے شوہر نبی سہارے نے, اصحاب نبی دے پیارے نے. تسی مغرب دے صحابہ دے تذکرے سن دے ہو, ہن بول کے بھی وہاؤنا اصحاب نبی دے. جے نہ بولے تے میں ایتھوں اٹھ کے کھڑا ہو گیا تو آڈے کو لا جاواں گا, اس لئے بولنا پے گا. مینوں شک پینی ہے جے نہ بولے. اصحاب نبی دے پیارے نے, جنہ تن من دین تو وارے نے. اور سن ذرا میری محبت, کیا حسن و حسین دیاں شانہ, کیا حسن و حسین دیاں شانہ, سارا جگ ہے جس دا دیوانہ. زہرا دیاں اکھیاں دے نور دوویں, زہرا دیاں اکھیاں دے نور دوویں, اور حیدر دے جگر دے پارے نے, اصحاب نبی دے پیارے نے. مل کے پڑھنا ہے اصحاب نبی دے پیارے نے. سن شان بلال بیچارے دا, سن شان بلال بیچارے دا, جن نے ساتھ نہ چھڑیا پیارے دا. اتے پتھر تھلے انگارے نے, اصحاب نبی دے پیارے نے. مینوں امید ہے
میں گلا صحیح لے کے جاواں گا، تہاڈا پیار محبت ویکھنا چاہنا۔ حضرات گرامی میری ادھی گفتگو ہو چکی ہے، میں عرض کرنا چاہنا جس دور دے اندر جس زمانہ دے اندر میرے نبی پاک دے صحابہ تے کیچڑ اچھالیا گیا، صحابہ تے تبرہ کیتی گئی، جواب اللہ نے دیتا ہے، وکالتاں عرش والے رب رحمان نے کیتیاں نے، اللہ دی پکڑ تو بچ نہیں سکیا۔ جن نے میرے نبی دے معزز تے عزت والے صحابہ تے کیچڑ اچھالی، او اللہ دی پکڑ دے اندر آیا۔ ادھر تک نہ ذرا میں تینوں ایک واقعہ سنانا چاہنا تاکہ تینوں بات سمجھ آ جائے۔ دمشق دی جامع مسجد ہے تے اس مسجد دے اندر ایک شخص آیا، مسئلہ پوچھن نہیں آیا، تے بعض بندیاں دی عادت ہوندی ہے مسئلہ پوچھنا ہوندا ہے تے بعض بندیاں نے اپنا علم بھی جھاڑنا ہوندا ہے، دسنا ہوندا ہے۔ میں کئی جگہ تے دروس واسطے جانا، 10-15 منٹاں تو بعد گفتگو ختم ہو جاندی ہے تے کئی بزرگاں دا پھر ادھا پونا گھنٹہ انہاں دا بھی خطاب سننا پیندا ہے۔ اسی احترام کرنے ہاں انہاں بزرگاں دا، اے ساڈے منہج دا مسلک دا امتیاز ہے۔ میں گل مکا دینا چاہنا چند منٹاں دے اندر، اے ساڈے مسلک دا امتیاز ہے کہ اسی جو بات بیان کریے کلی سبحان اللہ ہی نہیں، پوچھنے والے موجود نے بھئی گل تو کتھوں بیان کیتی ہے، اور بحمداللہ اے ساڈے مسلک دا امتیاز ہے۔ حضرات گرامی میں ایک واقعہ سناواں تاکہ تینوں بات سمجھ آ جائے۔ دمشق دی اس جامع مسجد دے اندر ایک بندہ آیا، آ کے نا شیخ دے کولوں مسئلہ پوچھدا ہے، کہندا ہے مینوں مصرات دے بارے، اے جڑا جانوراں نوں بیچن تو پہلا اون دے دودھ نوں روک لیا جاندہ ہے، او دے حوالے نال کی حکم ہے؟ تے شیخ نے انہوں حدیث سنائی، جڑی حدیث سنائی ہے اس حدیث دے راوی سن جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو۔ اے جڑا بندہ ہے نا، اے کہندا ہے کہ مینوں اے راوی پسند نہیں، اے معاذ اللہ غیر فقیہ نے۔ آج بھی کئی ایسے نام نہاد مسلمان نے جناب ابو ہریرہ دیاں روایات دا انکار کر دینے اور معاذ اللہ غیر فقیہ کہندے نے۔ سن لو، ابو ہریرہ او صحابی ہے، 5,500 حدیثاں کلے ابو ہریرہ نے میرے تواڈے تک پہنچائیاں نے۔ اے ساڈے بچیاں دے کول 9ویں 10ویں دی کتاب 10 حدیثاں نے، سارا پڑھ دے نے، یاد نہیں ہوندیاں۔ ابو ہریرہ دی عظمت تو قربان جاواں، 5,500 حدیثاں کلے ابو ہریرہ نے یاد کیتیاں نے۔ اے بندہ کہن لگا مینوں راوی پسند نہیں، غیر فقیہ نے، میں انہاں دی حدیث دا قائل نہیں۔ اللہ نے آسمان تو اپنا غضب نازل فرمایا، اس جامع مسجد دمشق دی چھت دے اوپروں ایک کالا نگ، ایک سپ اور اژدہا گردا ہے، اے صحیح بندے دے پیچھے دوڑدا ہے، اے ظالم خوف دے مارے بھاگدا ہے، اے اژدہا اور اے سانپ اے دے پیچھے اور سارے لوگ کہندے نے اوے اللہ دے دشمنا تو معافی منگ لے، اللہ دے اگے چک جا۔ اور جدوں اینو اپنی موت یاد آئی، اپنے اللہ دے سامنے چکدا ہے، اپنے اللہ تو معافیاں منگدا ہے۔ اللہ رب العالمین نے دنیا والیاں نو دکھا دیتا ہے، جیڑا میرے نبی دے صحابہ دے بارے تبرہ کرے گا اللہ انہوں دنیا تے بھی ذلیل کرے گا، آخرت دے اندر بھی سخت سزا دے گا۔ حضرات گرامی میں 20 واقعات سنا دے وہاں تے تاوی تینوں میرے بھائی اس موضوع دے حوالے دے نال کئی ایسیاں چیزاں نے کہ جڑیاں رہ جان گیاں، لیکن میں عرض کرنا چاہنا صحابہ دی عزت دا گواہ کون ہے؟ صحابہ دی عظمت دا گواہ کون ہے؟ جنہوں اللہ عزت دے وے انہوں کوئی ذلیل نہیں کر سکتا۔ میں صحابہ دے پرچم کیوں اٹھانا، صحابہ دی وکالت کیوں کرنا، صحابہ دی عزت دا نعرہ کیوں لگانا کہ انہاں اپنا مال میرے نبی لئی قربان کیتا ہے، انہاں جانا میرے نبی پاک لئی قربان کیتیاں نے، سب کچھ میرے نبی پاک تو قربان کیتا ہے۔ کون صحابہ؟ شاعر اسلام تشریف فرمانے بچہ بھی پڑھ رہا سی تے میں بھی تیرا ذوق ویکھنا چاہنا۔ کون صحابہ؟ نبی دے اشاریاں تو قربان ہو گئے، پھر کہو پیار دے نال
حضرت جی سنا دیاں تہاڈی زبانوں بھی کئی باری سنیا ہے میں عقیدت دے نال محبت دے چند بول سن لو عرض کرنا چاہنا نبی دے اشاریاں تو قربان ہو گئے انہاں لئی تے جنتاں تے اعلان ہو گئے گھر بار نالے بیوی بال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے سون والے بھائی آواز کھول دے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے سفراں دے وچ تسی سنیا ہے جناب ابو بکر دا تذکرہ سفراں دے وچ جنے بندے آتے چایا ہے سپ پویں ڈنگ مارے یار نہ جگایا ہے اج بھی او آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حضرات گرامی میں عرض کرنا چاہنا کون میرے نبی دے صحابہ میرے نبی دے صحابہ دا احترام جنگلان دے شیراں بھی کیتا ہے درندیاں بھی کیتا ہے میرے بھائی دنیا تے جنیاں مخلوقاں نے سارے نبی دے صحابہ دا حیا کیتا ہے دعا کرو ہاں اللہ سانو بھی نبی دیاں نسبتاں دا حیا کرن دی توفیق عطا فرمائے نبی پاک دے صحابہ دا لشکر جا رہا ہے تے ایک صحابی حضرت سفینہ انہاں دا نام پہ گیا او قافلے تو پیچھے رہ گئے جنگل آیا رستے دے اندر تے جدوں شیر نے ویکھیا کہ مینوں میری خوراک مل گئی ہے اے دوڑیا کہ میں لقمہ بناواں تے میرے نبی دا یار کی کہندا ہے اوے جنگل دیا بادشاہوا تو جنگل چ بادشاہی کرنا ہے میں نبی پاک دی نوکری کر کے بادشاہی کیتی ہے اے کہندا ہے انا صاحب رسول اللہ اے جدوں شیر نے خونخوار درندے نے نبی پاک تے صحابی دا تعارف سن لیا اللہ دی قسم ہے صرف میرے نبی پاک نو میرے نبی پاک دے صحابہ دی عزت دی رکھوالی نہیں کردا بلکہ میرے نبی پاک دے صحابی دا رات بر محافظ بن جاندا ہے جنہ میرے نبی پاک دے صحابہ دا حیا کیتا ہے اللہ دنیا تے تار دیتا ہے جنگلاں دے شیراں درندیاں نے بھی میرے نبی پاک دے صحابہ دی عزت کیتی ہے ادھر ویکھنا ذرا بڑی عقیدت دے نال نبی پاک دے صحابہ دا ایک لشکر میرے نبی پاک دے صحابہ دا ایک گروہ جناب عمر فاروق دا دور خلافت فتوحات دا سلسلہ جاری ہے اے لشکر جیڑا ہے افریقہ دے علاقیاں چ پہنچ دا ہے شاماں پہ جاندیاں نے رات دا اندھیرا چھا جاندا ہے تے نبی پاک دے صحابہ نے اس شہر دے اندر علاقے دے اندر ٹہراؤ کرنا چاہیا اس علاقے دے اندر قیام کرنا چاہیا تے اس لشکر دا جڑا میرے بھائی امیر عقبہ بن نافع کہو رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے ایک بلند چوٹی تے کھڑے ہو کے اعلان کر دیتا ہے نحنو اصحاب رسول اللہ اسی نبی پاک دے سپاہیاں اسی نبی پاک دے سپاہیاں تسی میرے ول تکیا جے میں گل مکا دینا چاہنا اسی اس جنگل دے اندر قیام کرنا ہے اس واسطے تسی جنگل خالی کر دیو ادھر ویکھیا جے ذرا میرے نبی دے صحابہ دی تکریم تے تعظیم کنا میرے بھائی جانوراں نے کیتی ہے درندیاں نے کیتی ہے عقبہ بن نافع کہندے نے اساں یار سونے نبی سردار دے پاک محمد سرور تو جانا نوار دے دین پیارے اتوں جانا نوار دے اے دنیا دی لوڑ سانو نہیں تے حضرت عقبہ کی کہندے نے اور جنگل دے او شیرو مہلت میں دینا ایک صبح تے شام دی آئے گی کل ایتھے
इत्थे फौज इस्लाम दी, चले जाओ इथों ए गल आराम दी, मैं देवां इतला तुसां ताई। ते की कहंदे ने उकबा बिन नाफे, जंगल दे दरिंदियां नूं की कह रहे ने, ओए जंगल दे ओ दरिंदिओ, कल सवेरे तुसां नजरी नहीं आमना, नजरी जो आया असाम मार मुकाम नाम, इस तो पहले तुसां जंगल छड़ जामना, फिर ना कहना तुसां साडे ताई। ते कैसी इज्जत सहाबा दी इन्हां दरिंदियां ने कीती है, जंगल दे शेरां चीतियां ने कीती है। सुन के आवाज़ा होए सारे रवान ने, मूंहां विच बच्चे पाए ते उठे हवान ने, सप ते ठूमें छड्डी जांदे मैदान ने, छोड़ के खाली जंगल ताई। मेरे नबी दा हया दरख्तां दा भी, मेरे भाई पत्थरां ने भी कीता है, सहाबा दा हया जंगल दे दरिंदियां ने भी कीता है। अल्लाह सानू भी हया नसीब फरमाए, सहाबा दी इज्जत तकरीम नसीब फरमाए। मेरे भाइयों, अज इस दौर के अंदर इस्लाम नू मिटाने वास्ते सहाबा दी नमूस ते हमला किया जा रहा है। मुबारकबाद दे मुस्तहिक ने नौजवानान अहबाब जमात जिन्ना अज़मत सहाबा व अहले बैत दे उनवान ते इस प्रोग्राम नू तरतीब दिता। अल्लाह साढ़े सारे लिए निजात दा ज़रिया बनाए।